حضور خود تھے یتلال وجہ تلال القمر لیلۃ البدر۔ امام حسن فرماندے میرا نانا جان دی چہرہ مبارک ایسا سی جویں 14ویں رات دا چند چڑھے ہو، چڑھے ہی نہ ہوئے چمک رہے ہو۔ یتلال وجہ تلال القمر لیلۃ البدر، حضور دے تاپو اتنے سونے تے پھر اعلیٰ حضرت بریلوی تے حد کر دیتی۔ اعلیٰ حضرت فرماندے حضور گھوڑے ہوتے سوار ہوئے تے بغیر زین تو سوار ہوئے۔ حضرت طلحہ دے گھوڑے ہوتے بڑا ڈھلا جہا چلتا سی تے مدینہ پاک وچ ایک آواز آئی ایک طرفوں تے صحابہ جمع ہوئے بھئی چلی آواز کیڑے پاسوں آئی تے صحابہ کہندے نا سی اجے جا رہے سی تے حضور ادھروں گھوڑے ہوتے سوار ہو کے واپس تشریف لیا۔ ہاں جی، ساری دنیا دیاں بہادریاں کٹھیاں ہون نا تے حضور دا ایک ذرہ برابر بھی نہیں بن سکتا۔ کانہ و فرد فی جلالتہ فی عسکر حین تلقاہ وفی حشمی۔ امام بوصیری فرماندے ہیں حضور تنے تن آوی کھڑے ہوندے سن تے پتہ لگدا سی کروڑاں دا لشکر پیچھے حضور دے کھڑے۔ اے حضور دی بہادری، اے حضور دی جرت، ہاں اے رسول اللہ دی شان۔ تے حضرت صحابہ کہندے نا سی اجے تیاری کر رہے سی بے ویکھیے کدھروں آواز آئی تے اسی ویکھیا تے رسول اللہ حضرت طلحہ بن عبید اللہ تے گھوڑے دی ننگی پشت تے حضور ادھروں واپس تشریف لے آ رہے سے تے فرمایا کوئی پریشانی والی بات نہیں، میں دیکھ آیا ہوں کیا ہوا ہے۔ یہ ہے ہمارے آقا و مولا، یہ حضور کی بہادری۔ حضور کی امت جو ہے وہ اندر گھروں میں داخل کیسے، حضور تو زین پر بھی۔ صحابہ کہندے او گھوڑا پہلے یہ ہو جیسی کہ انہوں چک چک کے ڈنڈے مار مار کے چلتا سی تے جدو رسول اللہ اپنا جسم مبارک اتنے لایا تے وَوَجَدْنَاهُ بَحْرًا، پھر سمندر دیاں لہراں دی طرح قابو ہی نہیں سیا۔ قاسم عشق نبی جیسا لقب ایک سوا تیرے کہیں جچتا نہیں۔